بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، جڑی صبح دی نماز ہے اللہ تعالیٰ اس دے وچ مسلمانوں نو آندا ہے کوئی رزق منگن والا جڑا میتھوں رزق منگے میں رزق دی فراہمی کرے ساں، لیکن اسی جڑے لوگ ہیں کہ نرم نرم بستر دے وچ اپنے صبح دا ٹائم جڑا ذکر و اذکار دا ٹائم ہوندا ہے، اللہ تعالیٰ دی طرف جڑا رزق دا فراہمی دا ٹائم ہوندا ہے وہ اسی اپنے بستر دے وچ گزار لینے ہیں۔ او اللہ دے بندے ہو، میرے سونے شہزادیوں، مہربانی کیتی کرو جڑے صبح دی نماز ہے اے ادا کیتی کرو۔ اللہ تعالیٰ جڑا انعام دیندا نا، جڑا صبح دے رزق دے حوالے نال اللہ تعالیٰ اپن نال وعدہ فرمایا، اے اسا اللہ تعالیٰ کو لیا کریے۔ جڑا صبح دی منگی ہے دعا ہے او عرش تک پہنچدی ہے۔ جڑی صبح تے عشاء دی نماز ہے اے منافق واسطے سب تو زیادہ باری ہے، لیکن شرط ہے کہ اینو پڑھی جائے۔ تے مہربانی کیتی کرو صبح دی نماز اور عشاء دی نماز دے حوالے نال سستی نہ کیتی کرو، نمازاں پنج وقتی ادا کیتی کرو۔ اللہ تعالیٰ جڑا وقت ہے نا یہ گزر جانا، چاہے اچھے کماں چ گزاریے چاہے برے کماں چ گزاریے، لیکن جڑا ٹائم اسی اچھے کماں نو دے تے گزرے ساں او اللہ تعالیٰ انشاءاللہ او دا صلہ سانو دیاڑے قیامت والے دے سن، لیکن جڑا وقت اسی برے کماں چ گزرے ساں او واقعی ہی او دا ساڈے واسطے جڑا ہے قیامت والے دے عذاب بن جاسی۔ تے کوششیں کرو اپنی مخلوق نال اپنے لوگاں نال جڑا صلہ رحمی نال پیش آؤ، تے وڑیاں دا ادب کرو تے چھوٹیاں تے شفقت کرو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم کا بھی فرمان ہے کہ وہ شخص مجھ میں نہیں ہے، مجھ سے نہیں ہے جو بڑوں کا ادب نہ کرے اور چھوٹوں پر شفقت نہ کرے۔ تیسری اہم گل جڑی ہے وہ ہے کہ اسی اپنے جڑے انبیاء کرام دے وارث ہیں، ساڈے عالم ہیں، تے عالماں دی عزت کریے، انہاں دا احترام کریے۔ تے مہربانی کرو تسی سارے لوگ آج لو عہد کرو کہ اسی انشاءاللہ صبح جڑا اللہ دے ٹائم ہوندا ہے، اللہ دی خوشنودی حاصل کرن دا ٹائم ہوندا ہے، رزق دا سانو حصول دا ٹائم ہوندا ہے، انشاءاللہ اسی صبح صبح اپنے نرم بستر چھوڑتے اللہ دی عبادت وچ مشغول ہوئے سائیں، اللہ دے ذکر و اذکار وچ مشغول ہوئے سائیں۔ تسی لوگ میں اسی اج نیت کر لیے، تہیہ کر لیے کہ انشاءاللہ ساڈی آمن والے وقت کوئی بھی نماز جڑا قضا نہ ہو سی، اساں پنج وقت نمازی بن جساں تے اللہ تعالیٰ دے کام احکامات پوری دنیا پھیلا دیساں۔ مہربانی کرو میرے نال میں بھی انشاءاللہ کوشش کر رہا کہ اپنا پنج وقت نمازی بن جاویے، تسی بھی کوشش کرو، انشاءاللہ بڑا فائدہ ہو سی۔ جزاک اللہ۔